غار وچ ہون پھر بھی سندا تے باہر ہون تے پھر بھی انہیں کیا پریشان نہ ہو لب گیا انہیں کیا تینوں کیڑا لب گیا انہیں کیا اللہ سننا لے تے جیڑی نیکی تساں کیتی ہے او دی رضا واسطے توجہ نہیں کیتی تسی ایک نیکی ہوندی ہے دکھاوے واسطے بلے بلے واسطے واہ واہ واسطے ایک نیکی ہوندی ہے او دی ذات واسطے توجہ فرمائے انہیں آکھیا بھی جیڑی نیکی تساں کیتی ہے نا اللہ واسطے خصوصاً خالصتاً اللہ واسطے اس نیکی نو سامنے رکھو او دا وسیلہ پاؤ وسیلہ بھی ثابت ہو گیا وہ نیکی دا وسیلہ ہے تو امام بخاری بھی لکھیا نا باب بننے نیکی دا وسیلہ دے لینا چاہیے ہے دوسرے بھی علماء مان دوسرے مسئلے کہندے انہیں کہا دعا منگو تے جڑی نیکی اللہ واسطے کیتی جو دے وسیلہ پا کے آکھو مولا کرے نیکی تینوں قبول ہے تے پتھر ہٹا دے آئے ہائے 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 ان مول پہن لگئی اینج نہیں بابا ایک باری ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ اسے واسطے بابا جی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھائی رومی کشمیر درد بادشاہ بولے آئے میاں صاحب فرمانے نے عدل کریں کھارے کیا بات ہے بابا ہمیں عدل کریں عدل کریں عدل کریں کہ تھارے تھاری کمبیں اچھیاں شانہ آئے ہائے ہائے اچھیاں شانہ والے فضل کر رہے تے بابا جی فضل کر رہے تے بغیر سے جاویں کیا بات ہے تھوڑی فضل کر رہے تے بغیر سے جاویں کہ میں بری گئے ماں سنیو وہ بڑی بات ہے تھوڑی یار فضل کر رہے تے فضل کر رہے تے بغیر سے جاویں کہ میں ورگ آئے ہائے کہ میں ورگ مولا میں ورگ مولا میں ورگ ماں کالے بابا جی ایک یار اٹھی آئے انہیں اٹھ کے ہاتھ بلند کیتے نے توجہ کریو انہیں ہاتھی چک لینے انہیں آکھیا مولا فلاں وقت میں کہ نیکی کیتی ہے یا اللہ تیرے واسطے کیتی ہے یا اللہ جے تینوں قبول میرے مولا پتھر ہٹا دے آئے ہائے توجہ کرنی ہے توجہ پتھر ہٹا دے ملک صاحب حجی انہیں ہاتھی چہرے تے نہیں پھیرے پتھر تھوڑا جیا ہٹ گیا آئے پتھر تھوڑا جیا نیمائی ہویا ہے ہجے بندہ باہر نہیں جا سکتا باہروں ہی اندر نہیں آ سکتا صرف روشنی ہونی شروع ہو گئی ہے سورج دیاں شماماں ہونی شروع ہو گئی ہیں انہیں دوسرے نو اٹھایا ہے انہیں آکھیا منگ دعا انہیں واری تیری ہے میری تے قبول ہو گئی ہے انہیں تو منگ دعا بابا جی دوسرا یار اٹھی آئے انہیں ہاتھ چک لینے انہیں آکھیا نیلی چھت دیا مالکا میرے سونے ربا میرے مولا فلاں جگہ دے اندر مولا میں ایک نیکی کیتی ہے اگر ساری گل سنا میں طویل ہو جائے گی مولا اگر تنو قبول ہے یا اللہ تو راضی ہویا ہے مولا پتھر ہٹا دے بابا جی پتھر تھوڑا جا ہور ہٹ گیا ہے ملک اختر ہے ہجے پتھر سارا نہیں ہٹیا ہجے بندہ باہر نہیں جا سکتا باہروں ہی اندر نہیں آ سکتا ہن تیسرا رہ گیا جے تیسرا جدوں تیسرے دیواری آئی ہے انہیں ہاتھ چک لینے اے گل سننا لیا میرے بل دیکھی انہیں ہاتھ بلند کیتے نے انہیں آکھیا مولا تو مینوں جاننا ہے
मैं बकरियां चराना लाव, मैं सुबह बकरियां लैके बाबा गल सुननी अंदर तेन पता लगे की दे के जा रहा। मैं बकरियां लैके जाना सा, मौला शामा पै जांदियां सन, मैं बकरी लैके आना सा, आके बकरियां दा दुध दोना सा। सब नालों पहला दुध अपनी मां नूं देना सा, अपने अब्बे नूं देना सा। सुनो मां दी शान सुनने वाले, प्यो दी शान सुनने वाले। मलक साहब जदों इन्नी गल कीती उन्हें अखां विच अथरू वगाए ने, आंदा मौला एक दिन मैनू शाम पै गई है, सोनिया मैं लेट हो गया। मैं बकरियां लैके वेड़े पहुंचिया, मैं वेखिया मां सौ गई जे, बाप सौ गए ने, बाबा जी रात का अंधेरा पै गया है। आंदा सोनिया मेरे बच्चे भुखे रोंदे पे ने, आंदने मम्मा कदों साडा बाबा आएगा, अम्मी कदों साडा वालद आएगा, सानू भुख लगी है, असां दुध पीना है। बाबा जी मां तसलियां दई जा रही है, आंदी है पुत्रो हुणे तुहाडा अब्बा आएगा, हुणे तुहाडा बाबा आएगा, ना रोवो। आंदा सोनिया मेरे बच्चे चीखा मार मार के रोई जा रहे हैं। इधर मेरे वाल वेखी, जदों मैं बकरियां नूं बनिया मैं अपनी बीवी नूं आखिया पांडा लिया, बर्तन लिया। जदों बर्तन ले आंदा है मैं बकरियां दा दुध देना वा। बाबा जी जुमले सुनिया ने, जदों मैं बकरियां दा दुध दोया है, दुध दो के मैं प्यालियां विच दुध पाया है। इत्थे बाबा जुमले सुनिया जे, मैं प्यालियां विच दुध पाया है। मेरे बच्चे मैनू चिमट गए ने, आंदने बाबा दुध सानू दे दे, अबू जी बड़ी प्यास लगी हुई है। आंदा रब्बा सोनिया मैं बच्चियां नू पिछा कीता है, मैं बाल रोंदे छड़ दिते ने, मैं बाल तरफदे छड़ दिते ने, मेरी बीवी तरले पांदी रह गई है। बाबा जुमले सुनिया ने, आंदा मैं क्या पिछा ही हो जाओ, मैं दुध लेके आए हाय। इत्थे जुमले सुनी, आंदा सोनिया मैं दुध लेके पहला मां दे कोल गया, पहला अब्बे दे कोल गया वा। मैं पहला अम्मा ते अब्बे नू दुध पिलाया है, फिर बच्चियां नू पिलाया है। मेरे मौला अगर नेकी तेरी पाक बारगाह अंदर कबूल हो गई, पत्थर हटा दे, पत्थर हटा दे, पत्थर हटा दे। मलक साहब हजे चेहरे पे हाथ नहीं फिरिया, पत्थर यो जा पिया, पत्थर यो जा पिया जे। उतों आवाज आई है, तुसां जेड़ियां नेकियां कीतियां ने असां अरशां वालियां ने कबूल कर लियां ने। ताइयों दी अलल ऐलान कह रहा, तेरे मजमे दे विच कह रहा, अज़ीमता की सुनावा प्यो दिया। अंगने मिलके अज़ीमता की सुनावा प्यो दिया, तारी देंदिया ने दुआवा प्यो। अज मान अज पियो होना है, अज मान अज अब्बा अब्बा होना है, तारी देंदिया ने दुआवा प्यो दिया। अज अब्बे वास्ते दुआ करनी है, सब ने मिलके रो के आखना है, मौला मलक अख्तर दे वालद नूं जन्नत दे, जन्नत विच आला मकाम दे। असी ताइयों ते रो रो के आने, सानू सीने लाण वाला, जिदे वेड़े बाप नहीं वो दर्द नूं समझेगा। सानू सीने लाण वाला, जुदाइयां अजबा तुर गया जे बाप छड़ के, हवेलियां छड़ के, जमीना छड़ के, कोठियां छड़ के, सानू सीने लाने वाला आए हाजी बाबा।
جملہ سننے نہیں ایک باری سانو سینے لانے والا جدائیاں اج پا گیا سانو سینے لانے والا جدائیاں اج پا گیا اپنا سی بنے کہ بیگانہ ٹری گیا سنو پیو دی شان اپنا سی بنے کہ بیگانہ ٹری گیا اپنا سی بنے کہ بیگانہ ٹر گیا ساڑے سریوں تو پیو دسایا اٹھ گیا ساڑے سریوں تو اج ملک اتر دی بھی دل رو رہے آئیں تے رو کے کہہ رہے آئیں ساڑے سریوں تو پیو دسایا اٹھ گیا ساڑے سریوں تو پیو دسایا اٹھ گیا اور کٹھیاں رین دیاں گلاں سی جو کرے دا سارے پترانوں آندا میرے پترو کٹھے رہا جے میرے او شہزادیوں کدی جدا نہ ہویا رے ہے ویراں دے نال رہیا رے ہے بیراواں دے نال رہیا رے رب کعبہ دی قسم جملے سنیا رے توجہ جی بس 8 تو 10 منٹ دی گل رہ گئی جملے سنیا جی میں آخری گل کر لگا جیڑا کہندا سی نا کٹھے رہو اج وہ آپ قبرستان ڈیرے لا لے انہوں نے تے جنہاں دا باپ نہ ہوئے بابا جی میری ایک گل یاد رکھیا جے انہاں دے پتر کوئی ڈکیٹ بن دے جے تے کوئی شرابی بن دے جے جنہاں دے پیچھے کوئی مارن والا ہوئے نہ سمجھان والا ہوئے انہوں اگلے دن ایک پتر کہنے لگا کہنے کاری صاحب جدوں میں باہر کھلوتا ہوں نا میرا ابا منوں چڑکا ماردا چل کار وہ میں کہا خوش نصیب ہے جنہوں کو کہنا لاؤندا ہے جنہاں دے کوئی نہیں نہ ہوندے انہوں کوئی نہیں کہندا وہ پاویں 12 بجے تک بھی باہر بیٹھے رہن پنڈ وچ انہوں کوئی نہیں کہندا اپنے باپ دی قدر کر اپنے باپ دی سیوا کر بچہ سی نا ایک تے انہیں اپنے ابا دا پنڈ دا لمبردار سی نا بابا جی انہیں ابے نے مشورہ کیتا انہیں کہ ابا جی اے جڑا خط ہے نا 3 مرلے دا اے مینوں پہ لبدا ہے سنیو بھی باپ اگے ہوندا ہے کہ پتر اگے ہوندا ہے اج تے منڈیاں دے ابا سی باہر پھرنے تو تے ساری زندگی ڈنگراں پیچھے کڑ چھڑی تینوں کی پتہ ہے کہ حالات کی جا رہے نے مول کس طرح دا جا رہا سنیو تو پھر تانوں پتہ لگے گا بس میں نیڑے لے گیا تقریر اچھا جی باپ نے کہا بھئی پتر کی لینا آیا ہے انہیں کہا ابا جی میں تہاڈے کول مشورہ لینا آیا کی لینا آیا ادھر ویکھیو جی مشورہ کیڑا لین لگا اندا ابا جی نال دی کھتی مینوں بھی لبدی ہے ویسے او دا ریٹ جڑا ہے نا 3 لاکھ روپیہ تے مینوں 2 لاکھ تو ملدی بھی اون پیسیاں دی لوڑ ہے تے ابا جی میں جگاڑ پہ لگدا ہے تے جگہ لے لا سمجھ آ رہی ہے نا جی جگہ لے لا باپ نے آکھیا پتر نہ لئی کی آکھیا نہ لئی ہن گل دا نچوڑ میں کڈنا ایتھے پتہ لگے بھی کوئی مولوی آیا سی کوئی دے کے گیا اچھا جی اونے ملک صاحب علامہ صاحب نے سوچا انہیں کہ ابے نوں کی پتہ ہے میں تے چنگا مشورہ لینا آیا ابا آکھے گا بسم اللہ پتر لے تے ابا پیا میرا جگاڑ پہ لگدا کام پہ سیدھا ہوندا تے ابا میرے کام وچ ڈنڈی پہ مار داندا نہ لئی تے ابے نوں کی پتہ ہے کہندا چلو ابا ٹھیک ہے تیرا بھی مشورہ لیا میں باہر جا کے کہنے لگا پہ جدوں لے لاں گا ابے نوں دساں گا ابے نے کی کر لینا تے کی کہہ لینا بابا جی پیو نے کی کرنا ہوندا ہے انہیں کیڑا لڑنا پتراں دے نال انہیں تے سمجھانی ہے گل کوئی سمجھ جائے گا اودی مہربانی نہ سمجھے گا اودی مہربانی علامہ صاحب جدوں نے جگہ لے لی نا گل بڑی سنن والی ہے جس ٹائم جگہ لے لئی مول پی گیا جگہ دا جگہ دے انہیں پیسے جڑے نہ سارے دے چھڑے کہ میرا یار ہے تو کوئی مسئلہ نہیں یار تو اگے چیز دے کوئی نہیں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
طریقت رہبر شریعت پیر سید نصر الباسا آستان عالیہ حضرت کرامت حضرت کریم شریف تو تشریف یعنی آنہوں وصالحوں مرحبا. تھوڑی جی پرنگ کر لو جو سٹینڈ ہے نا شروع کر لیں ماشاءاللہ جی. قبلہ صاحب بھی تشریف لے کے آ چکے نے. بس ہن دعا دا ٹائم ہی قریب ہے. انشاءاللہ پیر صاحب دعا فرمان گے, محبت دا اظہار فرمان گے. تسی سارے حضرات جنہیں مرید دیان نے دوسرے حضرات نے محبت والے نے سارے تشریف رکھو جی. ان قریب ہی تقریر دا اختتام ہونے والا ہے. بڑی محبت نال تشریف رکھیا جی. میں قبلہ پیر صاحب نو دل دی تھا گرائیاں نال خوش آمدید کہنا. ملک صاحب دی طرفوں پورے انتظامی پورے علاقے دی طرفوں. گل کتھوں سے جی کوئی یاد بھی جو کہ کوئی نہیں؟ ہاں ویکھو نا تو سارے نے یاد ہے. وہ مرلے پہ لیندا سی گل سنو. تو انہیں کہا بھی ابا جی مینوں لبدا پیا تے تہاڈا. انہیں ابے نے کہا پتر نہ لئی. تقریر وہ ہوندی ہے جڑی اندر وڑ جائے دل تے بہ جائے. انہیں باہر جا کے انہوں سودا کر لیا. پیسے بھی قبلہ پیر صاحب دے چھڑے. پیسے دیتے نا تو انہیں کہا رجسٹری. انہیں کہا بھی مہینے بعد انہوں رجسٹری کر دیاں گا. انہیں کہا مینوں یقین ہے تے انہیں کی کر لینا. وہ بابا جی رجسٹری پیچھے پیا پیسے انہیں سارے دے چھڑے. 1 مہینہ 2 مہینے 3 مہینے 4 5 6 جدوں گزر گئے نا 6 مہینے تے ہون نہ زمین دا پتہ تے نہ رجسٹری دا پتہ ہے. وہ زمین کیڑی ہے تے رجسٹری پتہ ہی کوئی نہیں. ہن انہوں آکھے یار رجسٹری کر دے. انہیں ایک دن انہوں دسیا. انہیں کہ یار گل پتہ کی میرے نال ناراض نہ ہو. جگہ وچ رولا. جگہ وچ کی ہے رولا. تو مینوں ذرا کلیئر کر لیندے. یہ تو میرے نال رجسٹری نہیں ہوئی تے تیرے نال کتھوں ہونی ہے؟ میرے نال ہوئے گی تے تیرے نال ہوئے گی نا. تے جگہ وچ رولا. ہن ویکھو جڑے شہار بچے بندے نا منڈے شہار پیو تو ابے تو شہاری کردے نے. انہیں شہاری تے کر لئی ابے تو بغیر. ہن وہ ابے دے سامنے نہ جاوے. ابے نو پتہ لگ گیا بھی منڈے نال فراڈ ہو گیا. بابا لوگ کی آندے نے بھی اپنے گھر دے ڈنگر دے دند ہیں ویکھے نا گنے ہوندے نا. ہاں تے اپنے گھر دے بھانڈے دا بھی پتہ ہوندا بھی ادے وچ کی ہے. اونوں پتہ سی بھی میں نے شہاری کرنی ہے تے چل کر ہی لے ہاں تو بغیر ابے تو جڑے میں اج ہی شہاریاں کردے نے. توجہ فرمایا جے. اونے جدوں بابا جی ابے نو پتہ لگ گیا. ہن او ابے دے سامنے نہ جائے. بندے ہن آکھن تیرا ابا لوکاں دے فیصلے کردا ہے تے تو ابے کول کیوں نہیں جاندا؟ تے آندا ابے کول نہیں جانا. ہن ابے کول کیڑے منہ نال جائے؟ ابے نے تے کیا سی نہ لئی. انہیں تے شہاری کر کے لے لی. جدو بابا جی 9 مہینے گزرے نا تے بڑے وچ بندے پائے کوئی گل نہ مکے. ایک دن ابا ویلی بیٹھا سی بھوکا بیٹھ کے آ گیا منڈا سر تھلے سٹیا. ابا جی السلام علیکم فرمایا. وعلیکم السلام پتر. آ پتر بہ گیا. کہندا ابا جی تہاڈے نال ایک گل کرنی سی. ابے نے آکھیا پتر وہ میں ہی نہ تینوں سنا چھڈا. جیڑی تو میرے نال کرنی ہے وہ میں ہی نہ تیرے نال کر لواں. نہیں ابا جی ادھر ویکھو. ہاتھ بن کے نا ابا جی غلطی ہو گئی معاف کر دیو. تے وہ جیڑی تساں گل کیا سی انہوں نے کہا پتر میں تینوں ایویں تے نہیں سی نہ کیا بھی جگہ نہ لئی. جڑیاں مہنگیاں چیزاں سستیاں ویچن او چنگیاں نہیں ہوندیاں. اے بزرگاں دی گل جے سمجھو اینو مہربانی. ایک بندہ بابا جی 3000 دی چیز لیا کے تے 200 دی دیندا پیا. او کسے نشئی نے چکی ہونی. وہ انج تے نہیں بھی ایک چیز 3000 دی تے 2000 دی 200 دی انہیں تانوں کتھوں دے چھڑنی ہے 150 دی کتھوں دے چھڑنی ہے. وہ فراڈ لاندا ہے اگلے نو کہ پچھو بھی فراڈ لگا ہوندا تے اگلے نو بھی میں فراڈ لاواں. جملے سنیو زندگی دا پتہ کوئی نہیں اگوں میل ہوے کہ نہ ہوے پر جملے سن جائے. انہیں کہا پتر تو مینوں کہا سی سستی بھی لب دی ہے تے پتر ساریاں سستیاں چیزاں صحیح. تانوں پتہ نا پٹھان جیڑی استری 5000 دی ہے نا 500 دی بھی دے جاندے نے. تے جدوں کھول کے ویکھیے تے وچ مشین کوئی نہیں ہوندی. ایندیاں دے گئے جے تھرماس دے گئے نے بابا جی وے شیشہ ہی کوئی نہیں. وہ ٹھنڈی دی ٹھنڈی چیز. انہاں پتہ بڈھیاں نے انہاں نوں دال لانا کیڑا اوکھا کام ہے. اور بڈھیاں نے ویکھنا وہ 500 دی چیز وہ مینوں تے بڑی سستی دے چھڑی ہے. وہ کپڑے والے نے 15000 دا سوٹ سی مینوں 900 دا دے چھڑیا. ہن ویکھو نا مینوں 1000 دا دے چھڑیا. ادھر توجہ فرمایا جی بابا جی. پیو نے آکھیا پتر فیصلہ میں تیرا کر دینا تے فیصلہ میں ہی کرنا ہے.
ہائے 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 ادھر توجہ فرما جے فیصلہ کنے کرنا ہے میں ہی کرنا ہے پر میری ایک شرط ہے انہیں کہا ابا تیری کڑی شرط ہے ادھر ویکھیا جے انہیں کہا پتر شرط میری یہ وے کہ فیصلہ تیرا میں انہیں گھنٹے وچ کر دینا تو پورے پنڈ چ چکر لانا ہے تے چکر لا کے آکھنا ہے کہ میں پتر ہاں تے میرا باپ میرا ابا ہے گل کرنی ہے انہیں کہا ابا ہو کیوں انہیں کہا ساری دنیا نو پتہ لگ جائے پتر جیڈے مرضی بھی شعار ہونا تو فیصلے نہیں کر سکتے فیصلے ہمیشہ باپ ہی کرتے ہیں اسے واسطے بابا جی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے میاں صاحب فرمانے نے ویر ویران دے در قبلہ پیر صاحب اللہ دی قسم اٹھا کے آنا ہے ویر ویران دے ہے در دیہان دے ادھر ویکھیو ہے ویر ویران دیاں باواں ہے باپ سیران دے ہے تاج محمد ہے ماواں ٹھنڈیاں چھاواں بابا جی کون ملا جامی حضرت عبد الرحمن جامی دا واقعہ سنا کے چھڑا لگا ہے کون جامی جڑا قبلہ صبح بھی روندے نے رات بھی روندے نے آندے نے کملی والے میں مدینے آنا ہے میں تیرے گنبد نو ویکھنا ہے علامہ صاحب جامی نے نات شیر لکھ لینے لکھ کے رکا جیب وچ پا لیا ہے سیالوی صاحب کیسا منظر ہونا ہے قافلہ گزری آئے سنیو آخری گل یہ قافلہ گزری آئے حضرت علامہ عبد الرحمن جامی ہے کون جامی ہے کون عبد الرحمن جامی رب کعبہ دی قسم اٹھا کے آنا جنہوں قافلے دے وچی شامل ہو گئے نے قافلے والے نو آندے نے کتھے چلے ہو آکھ لگے جامی اسی مدینے چلے اسی مدینے چلے اسی یار دی نگری چلے اسی سونے دے شہر جا رہے عبد الرحمن جامی نے آکھیا قافلے والیو جنیاں بکریاں میریاں نے میریاں بکریاں لے لو مینوں بھی یار دے شہر مدینے لے جاؤ مینوں بھی مدینے لے جاؤ بابا جی بکریاں بک گئیاں نے مال بک گیا جے دولت بک گئی جے جامی کول تن دے کپڑے رہ گئے نے قافلے والے آندے نے چالی چلیے اساں مدینے جانا ہے اساں یار دی نگری جانا ہے بابا جی جامی بھی نال ٹرن لگ پے نے جدوں مدینے دی جو شروع ہون لگی ہے بارڈر شروع ہون لگا ہے گورنر مدینہ نو نبی پاک دی زیارت ہوئی ہے گورنر مدینہ نو کملی والے آندے نے جا فلانی جگہ تو قافلہ آ رہا ہے او دے وچ عبد الرحمن جامی انہیں آکھی مدینے نہ آوے انہیں آکھی مدینے نہ آوے بابا جی صبح ہوئی ہے گورنر مدینہ جملے سنیا رے گورنر مدینہ جدوں صبح ہوئی ہے ہاں کے قافلے دے کول آیا ہے انہیں آکھیا مینوں دسو تھاڈے وچ جامی کون ہے تھاڈے وچ عبد الرحمن کون ہے بابا جی جامی اٹھ کے کھلا گئے نے ہاتھ بن کے کہندے نے جامی میں عبد الرحمن جامی میں انہیں آکھیا جامی تیرا پیغام آیا ہے ساری دنیا مدینے جائے گی میرا جامی مدینے نہ آوے میرا جامی مدینے نہیں آ سکتا بابا جی قافلہ گزر گیا ہے جامی جوت بہ کے رو رہا ہے مدینے والی چہرہ کر لے آئے رو رو کے آندا ہے کملی والے نالے روئی جا رہے نے نالے آندے نے تیرے روزے قیام میں تیرے روزے قیام میں
مدینے مینو سد سونیا تیرے روزے اللہ دی قسم ملک صاحب جملے وڈے دے رہا ہوں تیرے روزے تھے آمام مدینے مینو سد سونیا تیرے ترلے وی پاواں میں تیرے ترلے وی پاواں میں مدینے مینو سد سونیا بابا جی قافلہ گزر گیا ہے دوسرا قافلہ آ گیا ہے جامی آنا مینو مدینے لے جاؤ انہیں آخیا جامی کیویں جائے گا فرمایا میں تیرے ریوڑ وچ بکریاں دی طرح ریڑ ریڑ کے چلا جاواں بابا جی جامی ہاتھ زمین تے لا لینے گوڈے زمین تے لا لینے انج جامی مدینے جا رہا ہے عشق دی تاریخ رقم کری جا رہا ہے پھر گورنر مدینہ نو خواب وچ نبی آئے فرماندے نے جامی پھر بھی آئوندا میرا غلام پھر بھی آئوندا ہے بابا جی گورنر مدینہ پھر آیا ہے انہیں تلاشی لئی تو جامی نو ویکھیا بکریاں دے ریوڑ اندر آکھن لگا جامی تنو اثر کیوں نہیں آوندا پھر مدینے جانا مناویں پھر مدینے داخلہ مناویں بابا جی پھر جامی اونٹھاں دے کجاوے وچ چھپ گئے نے اونٹھاں والےاں نوں آندے نے مینوں مدینے لے جاؤ مینوں مدینے لے جاؤ مینوں مدینے لے جاؤ میرا یار تو بغیر دل نہیں لگدا میں مدینے جانا جانا ہوئے مدینے دے عاشق جملے سنیا نے گورنر مدینہ ستے نے نبی دا دیدار ہویا ہے فرمایا جامی اونٹھاں دے کجاوے وچ پیا ہوندا میرے جامی نو منع کر دے بابا جی گورنر آیا ہے انہیں جامی نو پھڑیا تے قید خانے ڈگ دیتا انہیں آخیا 3 واراں ہو گئیاں نے میں تینوں منع کیتا ہے تو پھر مڑ مڑ مدینے ہونا ہے تینوں کیڑی چیز نہیں جان دینی جامی قید خانے وچ ڈکے گئے نے بابا جی ادھی راہ دا ویلا ہویا جے پھر میرے آقا دی زیارت گورنر نو ہوئی ہے فرمایا کوئی ہوش دے ناخن لے حقیقہ بد بات ہے میرے جامی نو اندر کیتائی میرے جامی نو قید کیتائی اندر سونیا تسی مینوں یاندے سو جامی نہ آئے میں کہا کوئی گناہگار ہونا ہے کوئی مجرم ہونا ہے میرے نبی نے فرمایا نانا میں جامی میرا ہے میں جامی داواں بابا پوری گل سننی جامی میرا ہے میں جامی داواں میں مجرم نہیں سمجھیا میں گناہگار سمجھ کے نہیں آکھیا حضور پھر کیوں منع کیتا نے فرمایا تینوں نہیں پتا جامی نے نعت لکھ کے جیب وچ پائی ہوئی ہے اگر جامی محمد روزے تے آ گیا انہیں کھلو کے نعت پڑھی چھڑنی سانو روزہ چھڑ کے بنے آنا پینا سانو بنے آنا پینا ہے سانو جامی دا متھا چمنا پینا ہے سانو جامی دے ہاتھ چمنے پینے آکھی سونے نو ہوائے نی جے تیرا گزر ہوئے میں مر کے میں مر کے میں چھڑ گئی جی گل 1 منٹ رہ گیا جی مک گئی جی محفل میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوئے میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہو اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعا گوما
آج دی یہ خوبصورت محفل پاک ملک اختر صاحب انہوں نے اپنے والد صاحب دے نام دی، میں تو ابے دی شان بھی سنائی ہے، تو مدینے دی گل بھی سنائی ہے، تو حضرت عبدالرحمن جامی دا عشق بھی سنایا ہے۔ اللہ پاک نے ساریاں چیزاں تے سانو عمل دی توفیق عطا فرمائی، زندگی رہی تے موقع ملے پھر گلاں کران گے، لے آؤ یار حوالے رب دے تے میلے 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا۔ ماشاءاللہ جی